سی محشر دا میدانی، وہ سی محشر دا میدانی، فرمائے گا رب رحمانی، فرمائے گا رب رحمانی، وہ سی محشر دا میدانی، فرمائے گا رب رحمانی کہ قرآن والی اچھی شان والی، سارے کہہ دو سبحان اللہ۔ سب دی گل ہے، جتنے بھی قرآن نال رشتے جتنے بھی جوڑے ہوئے ہیں، یہ سب دی گل ہے۔ اللہ پاک فرمان گے آج قرآن والے ہو تسی پریشان نہ ہو، تسی بڑی شانہ والے ہو۔ وہ سی محشر دا میدانی، فرمائے گا رب رحمانی، وہ سی محشر دا میدانی، فرمائے گا رب رحمانی کہ قرآن والی اچھی شان والی۔ اے والا جملہ تسی بھی میرے نال مل کے کہہ دو ذرا، قرآن والی اچھی شان والی، تسی بھی کہہ دو قرآن والی اچھی شان والی، سارے بولو قرآن والی اچھی شان والی۔ انہاں قرآن والیاں دی عظمت، سینے دے اندر قرآن رو محفوظ کرنے والیاں دی کی شان ہے۔ احادیث کی روشنی دے اندر حدیث دا مفہوم توجہ کرنا، اللہ پاک فرمان گے قیامت والے دن کہ حافظ قرآن دا آوے، حافظ قرآن دا آوے، 10 جنت وچ لے جاوے، حافظ قرآن دا آوے، 10 جنت وچ لے جاوے، اج اس نو حق ہے حاصل جس نو مرضی بخشاوے، اج اس نو حق ہے حاصل جس نو مرضی بخشاوے۔ پھر کی ہوئے گا؟ ماں باپ بلائے جاسن، ماں باپ بلائے جاسن، پھر تاج پوائے جاسن، پھر تاج پوائے جاسن، پہچان والی اچھی شان والی قرآن والی۔ جیدہ جیدہ عقیدہ ہے کہ سارے قرآن والے اچھیاں شانہ والے نے، کوئی خموش نہ رہے، کہہ دو قرآن ماشاءاللہ ماشاءاللہ، قرآن والی اچھی شان والی، قرآن والی اچھی شان والی۔ اللہ پاک حافظ قرآن قیامت والے دن آکھن گے، کی آکھن گے؟ سنو ذرا کہ اج قرآن پڑھدا جا تو، اج قرآن پڑھدا جا تو، نالے منزلاں چڑھدا جا تو، اج قرآن پڑھدا جا تو، نالے منزلاں چڑھدا جا تو، جتھے اج تیری بننا سے اوتھے ویکھ اج میری عطا تو، ہاں جتھے اج تیری بننا سے اوتھے ویکھ اج میری عطا تو، اج رب دا ویکھ فضل لے تیرے واسطے ہیں محلے، اج رب دا ویکھ فضل لے تیرے واسطے ہیں محلے، یاقوت والے مرجان والے قرآن والے اچھی شان والے، سارے کہہ دو قرآن والے اچھی شان والے۔ قرآن کلام الہی، اے دیوان کتاب نہ کوئی، قرآن کلام الہی، اے دیوان کتاب نہ کوئی، اسی کس نے ہاں خوش قسمت ساڑے حصے دولت آئی، ہاں اسی کتنے ہاں خوش قسمت ساڑے حصے دولت آئی۔ اٹھے بولن گے سب رشتے، جڑے جڑے رشتے قرآن نال جوڑے نے، کوئی پڑھ رہے کوئی پڑھا رہے، انہاں نال کوئی محبت کرے، کوئی تعامل کرے، کوئی انہاں دی فکر کرے، کوئی نواستے دعاواں کرے، انہاں دا خیال رکھے، اے جتنے بھی قرآن پاک نال رشتے جوڑے نے، اٹھے بولن
सब रिश्ते उथे बोलन गे सब रिश्ते जदों करसन तोल फरिश्ते जदों करसन तोल फरिश्ते उथे बोलन गे सब रिश्ते जदों करसन तोल फरिश्ते मीज़ान वाले ऊंची शान वाले कुरान वाले ऊंची शान वाले सारे कह दो कुरान वाले माशाअल्लाह कुरान वाले ऊंची शान वाले कुरान है अजमत वाला एदा खुद है रब रखवाला कुरान है अजमत वाला एदा खुद है रब रखवाला कुरान है साडा रहबर कुरान अमीन उजाला कुरान है साडा रहबर कुरान अमीन उजाला शायर मेरे नबी दे यारां दा मेरे नबी दे सहाबा से अहले बैत दा जिक्र कर रहे तवज्जो जरा जिन्ना अलम इस्लाम लहराया जिन्ना अलम इस्लाम लहराया साडे तक कुरान पहुंचाया साडे तक कुरान पहुंचाया जिन्ना अलम इस्लाम लहराया साडे तक कुरान पहुंचाया ओ एहसान वाले ऊंची शान वाले एहसान वाले ऊंची शान वाले कुरान वाले ऊंची शान वाले उसी महशर दा मैदाने फरमाएगा रब रहमाने उसी महशर दा